دتا۔ امریکی سینٹ کام دا کہنا اے ایران دے متعدد فوجی اہداف نوں نشانہ بنایا گیا۔ ایرانی میڈیا دے مطابق جنوبی ایران دے ساحلی شہر سیرک وچ شدید دھماکیاں دیاں آوازاں سنیاں گئیاں۔ پچھلے دیہاڑے وی امریکہ تے ایران نے اک دوجے اتے حملے کیتے۔ اسلام آباد مفاہمتی یادداشت دی خلاف ورزی دے الزامات۔ سینٹ کام دا کہنا اے ہرمز وچ ایران ولوں تجارتی جہاز اتے حملے دے جواب وچ فضائی حملہ کیتا گیا۔ ایران اتے فضائی حملے دی ویڈیو وی جاری کر دتی گئی۔ پاسداران انقلاب نے دسیا جزیرہ سیرک اتے کیتے گئے امریکی حملے نوں کامیابی نال ناکام بنایا۔ خطے وچ امریکی فوج نے متعدد ملکاں نوں نشانہ بنایا۔ ایرانی وزارت خارجہ دا کہنا اے کہ امریکہ نے ایرانی ساحلی نگرانی دی تنصیبات نوں نشانہ بنا کے معاہدے دی خلاف ورزی کیتی۔ ٹرمپ نے ہرمز جہازاں اتے ایرانی حملے جنگ بندی دی احمقانہ خلاف ورزی قرار دے دتا۔ معاہدے دی خلاف ورزی اتے ایران نوں نشانہ بنایا۔ ایرانی میزائل تے ڈرون سٹوریج دے مقامات تے ریڈار سائٹس اتے حملے کیتے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا ایران اتے حملے دے بعد سوشل میڈیا اتے پیغام، آکھیا ایہو جیہا ویلا آ سکدا اے کہ فوجی طریقے نال کم نوں مکمل کرن اتے مجبور ہونا پئے۔ سبق نہ سکھیا تے ایران دا وجود باقی نہیں رہوے گا۔ صدر ٹرمپ نے زمین نوں موڈھیاں اتے چک لیا۔ وزیر اعظم شہباز شریف دا تجارت لئی سمندری گزرگاہاں اتے بلا رکاوٹ نقل و حرکت دے حق اتے زور۔ پاکستان نیول اکیڈمی وچ پاسنگ آؤٹ پریڈ نال خطاب وچ آکھیا سمندری رستیاں اتے آزادانہ تے بلا رکاوٹ نقل و حرکت دا حق آسائش نہیں، پوری دنیا لئی اک ناگزیر ضرورت بن چکی اے۔ وزیر اعظم دی بھارت ولوں پراکسیز راہیں پاکستان وچ دہشت گردی دی کران دی مذمت۔ کشمیر تے غزہ دے عوام دی حمایت توں پچھے نہ ہٹن دے عزم دا اظہار۔ ایران تے یو اے ای دے درمیان تجارت بحال۔ ایرانی خبر ایجنسی دے مطابق دبئی دے جبل علی بندرگاہ دے ذریعے دوناں ملکاں دے درمیان تجارت دا آغاز ہو گیا۔ ایران دا یو اے ای لئی پروازاں بحال کرن دا وی فیصلہ۔ ایرانی سول ایوی ایشن دا آکھنا اے تہران توں دبئی دیاں پروازاں 1 جولائی توں دوبارہ شروع ہون گیاں۔ ایران استنبول مسقط لئی پروازاں پہلے ہی بحال کر چکیا۔ اسلام آباد، پنجاب، کے پی، آزاد کشمیر، گلگت بلتستان وچ زلزلہ۔ شدت 5.9، گہرائی 178 کلومیٹر ریکارڈ۔ مرکز کوہ ہندوکش ریجن افغانستان وچ سی۔ لاہور، راولپنڈی، سرگودھا، شیخوپورہ وچ زلزلے دے جھٹکے۔ پشاور، باجوڑ، چارسدہ، مردان سنے کے پی دے کئی شہراں وچ زلزلے۔ تحصیل کنگری وچ دو دیہاڑیاں دے دوران زلزلے دے متعدد جھٹکے، 110 توں ودھ مکان متاثر، 18 بندے زخمی۔ وزیر اعظم دا نقصانات اتے اظہار افسوس، متاثرین نوں فوری ریلیف فراہم کرن دی ہدایت۔ چلاس وچ خوفناک کلاؤڈ برسٹ، وادی اتھوڑ وچ کلاؤڈ برسٹ نال سیلاب نے تباہی مچا دتی۔ مکانات، باغات، فصلاں، رابطہ پل تے گڈیاں سیلابی ریلے وچ رڑھ گئیاں۔ وادی اتھوڑ دی سڑک مختلف تھاواں توں بند، زمینی رابطہ منقطع، مکیناں نوں مشکلات دا سامنا۔ متاثرین دا فوری ریلیف آپریشن تے نقصانات دے جائزے دا مطالبہ۔ لبنان اسرائیل معاہدے وچ اسرائیلی فوج دی لبنان وچ موجودگی نوں توسیع دین اتے مظاہرے۔ بیروت سنے کئی شہراں وچ لوکی سڑکاں اتے نکل آئے، ٹائر ساڑ کے احتجاج کیتا، حکومت دے خلاف نعرے لائے۔ سیکرٹری جنرل حزب اللہ نعیم قاسم دا آکھنا اے فریم ورک معاہدہ ذلت، رسوائی تے خود مختاری دا سودا اے۔